السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ دوستو، تساں ویکھ رہے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ دوست، چینل سبسکرائب کرنا، لائک تے نال اک چھوٹا جیہا کمنٹ وی کر چھڈیا۔ دوستو، اج گل کرن لگے آں، کوئی لوکاں دا چودھری آہی، اوہ اپنے پتراں نوں کول بلیندا ہے۔ تے پتر آندا ہے، آہدا، پترا، میری تاں ہن عمر نہیں رہی، تے توں ہن اپنیاں جیہڑیاں ہن ذمہ واریاں سنبھال لے۔ اوہ آہدا، بھائی دسو۔ اوہ آہدا، جیہڑی اج پگ میں بنھی ہوئی سراں تے، ایہہ اپنے پتراں دے تے بندھو۔ آہدا، بئی توں اج اپنے نا لوکاں دے حالات ویکھ، بئی کیویں دے گھر بندے دے کی حالات نیں۔ چھپ کے ونج، کسے نوں پتہ نہ لگا۔ اوہ آہدا، ٹھیک ہے ابا جی۔ اوہ دسدا، بھئی اج فلانے محلے ونج، اوہ چیک کر کی حالات ہے۔ وینا بار راتی ہے نا، تھوڑا جیہا ہنیرا پے رہیا تھا۔ اچھا، اوہ خیر چھوہر ویندا، اوہنے گھر چوں آواز آندی پئی ہوندی آ، گلی چوں گزردا تھا۔ اوہ کھلو آہندا، بئی اتھوں سناں کے رولا۔ ہن اندروں عورتاں دی آواز آندی پئی آ تے اک بولدی آہدی آ، میں تے اتنی اپنے گھر والے توں ذلیل ایس نا، بڑے کو متھے بھیڑا ٹبر لگ گیا میرے تے۔ اوہ خیر جناب، دوجی آہدی آ، میں تینوں کے دساں، میرا تیرے نال بہوں بھیڑا ای، تیرے چ وت ای کوئی کسر ای۔ اوہ انج کر کے تریجی وی اوہی گل، چوتھی بولدی آ، ایڈی گل کوئی نہیں ہوندی، عزت اپنے ہتھیں ہوندی۔ ٹھیک آ۔ میرا وی ہے کوئی نہیں، میرے نال تے بھیڑ لڑائی وی کوئی نہیں ساڈی، سانوں تاں بڑا اللہ دے کرم نال بڑے خیراں مالک دی۔ تہانوں ہے کوئی سختی پئی ہوئی۔ بہرحال خیر، جیویں تساں دسدیاں پیاں، انج گل کوئی نہیں، میں نہیں مننی۔ نہیں، نہیں، انہاں آکھیا، کرم والی حقیقت ایمان نال ہئی وی گل انج ہی۔ ہن تیرے اگے کوئی اوڈھر سانوں۔ بس ساڈا تاں روز ہی بھیڑ پیا ہوندا۔ ایہہ تینوں گواہ ڈواہ وی دسیسی۔ اچھا، ہن چھوہر گل سندا تے اوہ آ ویندا واپس۔ اوہ رات ہوندی آ، سیں پوندا، صبح اٹھ کے نا اپنے ابے نے گل دسدا۔ بئی ترے جیہڑیاں چار عورتاں ہن نا، انہیں گل کیتی ہے، بئی ساڈے گھر والے وی انج ہن۔ تریاں وی ایہہ بیان کیتے ہن، بئی لڑائیاں ہی ہونیاں نیں۔ خیر دی گل کسے نہ سی تے ہک بولی، اس آکھیا بئی عزت اپنے ہتھ ہوندی آ۔ بس ساڈا، میرا وی گھر والا، اسی تے خیری وسدے پئے آں۔ بڑے اللہ دے کرم نال، کوئی نہیں بھیڑ لڑائی۔ تے ہن اوہ آہدا اپنے پتراں نوں، پترا گل اے آ، بئی ہن تیری شادی کرنی ہے۔ کوئی توں دس بئی تینوں کوئی بلادری پسند ہووا یا اگا پچھا کوئی اوہدا رشتہ گھلی۔ اس آکھیا، مینوں تاں کوئی وی نہیں پسند۔ مینوں اک عورت دی گلاں توں مینوں نا تھوڑے کو معلوم ہویا بئی کوئی چنگے گھراں دی آہی، کوئی پچھوں سکھ کے آئی آہی۔ انہاں توں کوئی پتہ کرو، انہاں دا کوئی جی ہووا تاں۔ انہاں نا سوچ سکے، میں کوئی بس سوچدا، کوئی ڈھونڈ کردیاں بئی کون آ۔ اوہ ڈھونڈ کرن لگ پیا۔ اس ہن چودھری سوچ لیا، بئی میں وی نا اک دیہاڑے اپنی گرائی نا بیوی نوں مارنا۔ اسی اپنے گھر چ کہیں لڑائی بناونی ہے۔ اوہ خبر کہ نہیں، اک دیہاڑے نا اس دوران ہلاں ہونیاں، ہن تے ٹریکٹر آ گئے نا، دانداں والے ہل ہوندے ہن، تو داند لے کے نہیں ہل واہن لگ گیا۔ تے ایہہ وی دس گیا، کوئی مچھی آندی اس بئی پکا چھڈیا ہے۔ میں ادھوں ہل واہ کے آؤنا تے میں روٹی کھا لیساں۔ اوہ جناب ہل واہ کے آوندا ہے، روٹی پکی پئی ہوندی ہے، اوہ روٹی لے آندی ہے۔ ہن اس بندے ایہہ ذہن چ گل ہوندی ہے کہ میں کوئی نہ کوئی بہانہ بنا کے لڑائی بناونی ہے، اپنی بیوی نوں مارنا ہے۔ ٹھیک ہے، ایہدا مقصد آہی، اوہ صرف نا مچھی چنگی وڈیری آہی۔ یا تلی ہونی ہے، جیہڑی ساری مچھی ہونی ہے نا، سارا گوشت ہونا، اس تلیا ہونا تے یا مثلاً اونج پکائی ہونی سی۔ سالن ہک ہویا تے میں لڑائی بناونی ہے۔ میں آکھنا، توں دو قسماں دا کیوں نہیں بنایا؟ تینوں چج ہی کوئی نہیں، تیرے چ عقل ہی کوئی نہیں۔ میں کوئی نہ کوئی بہانہ بنا کے شکار پاؤنا۔ بند آ گیا تو اس اک قسم دا سالن پہلاں آندا، روٹی شوٹی رکھی، نال کوئی لسی شسی وی آندی اس۔ او آہدا، کرماں آلیے، کے کر چھڈی؟ ہک ہک قسم دا سالن توں ہکو جیہی پکا چھڈی، ہور کونوں تلی شلی اے، توں کے جناب پانی گھول کے میرے اگے رکھ چھڈیا؟ اس آکھیا، کھلو جی، میں دوجا وی لے آنی۔ او تلی ہوئی مچھی آندی اس۔ تے او پریشان ہو گیا، بھئی میں تے کوئی نہ کوئی نمونہ بندا تے نہ بھیڑ لڑائی کرانا ہی، کرنا ہی گھراں چوں، پر کوئی نہ۔ او اگوں اپنی کہانی دسدا، بھئی راتی انج انج تیرے پتراں نوں گھلیا، بھئی اپنے لوکاں دی کوئی کیڑ شیڑ لایا، اونوں پگ بنھ کے اوہدے سراں تے میں گھلیا، فلانے محلے چ گھلیا۔ تاں ہنیرا پیا ہئی۔ تے او آہدا، ابا جی سویلے آ کے مینوں دسدا، بھئی انج ہک گھر میں اگے کھلوتا تے ترے چار زنانیاں دی آواز آندی پئی آہی۔ تاں او ہکی دوجی نال لگیاں، میرا جنا بڑا بھیڑا ای، مینوں بڑا ماردا کٹدا ای، ساڈے گھر روز بھیڑ ہوندی، روز پٹاک پئے ہوندے ای۔ تریواں ایہو بیان کیتے نوں۔ ہک بولی آ، عزت کرم آلی نوں اپنے ہتھ ہوندی آ، انج وی کوئی نہیں ہوندی۔ سانوں تاں اللہ دیاں بڑیاں خیریں نوں، کوئی نہیں ساڈے گھر تے بھیڑ لڑائی ہوندا۔ خیریں وسدے پئے آں۔ او بھا آواز تیری اس نال رلدی آ۔ اس آکھیا، توں وا تپڑ گیا، او میں ہی آس۔ ایہہ گل کرن دا مقصد آ، بچیاں اپنے تساں یونیورسٹی، کالجاں، سکول گھلو، ایہہ نہیں ہے کہ تعلیم نہ دیو۔ تعلیم دیو، تعلیم دینا دے نال نال ترجیح وی دیو۔ ٹھیک ہے، صرف تعلیم تاں نہ رکھو، بھئی پڑھدے پین، سکول جاندے پین، ٹھیک ہے، نہیں، لیکن نال نال وقت دے ساتھ ساتھ، وقت بڑا ڈاڈھا ہے، تھوڑا جیہا سمجھاؤ وی، کیونکہ کئی عورتاں ہونیاں صرف پڑھیاں لکھیاں ہونیاں نا، ہور انہاں نوں کوئی پتہ نہیں ہوندا۔ کئی ہونیاں جیہڑیاں ان پڑھ ہوندیاں، صرف انہاں نوں ترجیح دتی ہوندی آ، تے پچھوں چنگے خاندان دی ہونیاں نا، انہاں چ عقل ہوندا، شعور ہوندا۔ ٹھیک ہے، ایہہ بندے دی وقتی نہیں بے عزتی ہوندی، پچھوں ہوندی آ۔ ایہہ پچھوں ہی انج آئی، انہاں دا خاندان ہی ٹبر پورا انج آئی۔ بھاویں ہک بندہ بھیڑا ہووے نا، ہک مچھی گندی آ تے پورا تلاہ ہی گندا گنیندا۔ ایہہ نہیں بندہ، ایہہ او بندہ خراب، پورا ٹبر ہی خراب انہاں دا۔ ٹھیک ہے، اس واسطے اپنے آپ نوں مضبوط کرنا چاہیدا۔ ایہہ نہیں کہ تساں پڑھائیاں نہ کرو، پڑھائیاں کرو، کالج جاؤ، سکول جاؤ، لیکن ترجیح وی دیو اپنی اولاد نوں کہ آؤن والے وقت چ تہانوں مشکل دا نہ سامنا کرنا۔ ہسدے رہو، وسدے رہو تے نکیاں گلاں دسدے رہو۔